محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ ماشاءاللہ چھوٹا جا بچہ طلحہ بڑے ہی پیارے انداز دے اندر نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کر رہے سن۔ اپنی عقیدت دا اظہار نبی علیہ السلام دے نال کر رہے سن کہ اسی کنی ک محبت کرنے ہیں مدینے اور مکے دے نال۔ تے ہن میں صرف اور صرف مختصر جے ٹائم لئی دعوت دینا وا حافظ ہارون صاحب کہ او مائک تے آن اور اپنے خیالات دا اظہار کرن۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم علیہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ کل من علیہا فان۔ حضرات، مختصر وقت دے اندر انشاءاللہ الرحمن مختصر بات ہوئے گی۔ دعا کرو کہ اللہ پاک قرآن دیاں باتاں، حدیث دیاں باتاں سن کے تے عمل دی توفیق عطا فرمائے۔ زیادہ لمبا چوڑا وقت نہیں، صرف 5 تو 7-8 منٹ دے اندر میں اپنی بات انشاءاللہ الرحمن ختم کراں گا۔ حضرات، اج دے اس دور دے اندر ہر بندہ اپنے ذہن دے اندر بڑے بڑے ارادے، بڑے بڑے پروگرام، بڑے بڑے منصوبے رکھدا ہے۔ کوئی آندا ہے جناب میری زمین دا 1 کیلا نال دا مل جائے گا تے میں کامیاب ہو جاؤں گا۔ کوئی آندا ہے میرا پلازا جیڑا اے پایا تکمیل تک 6 مہینیاں نو پہنچ جائے گا تے میں کامیاب۔ کوئی آندا ہے جناب میرا 1 مکان ہے انشاءاللہ 2 بن جان گے میں کامیاب ہو جاؤں گا۔ کوئی آندا ہے میرے جناب 2 بیٹے نے ڈگریاں حاصل کر لین گے تے میں کامیاب ہو جاؤں گا۔ حضرات، بات مختصر، اے دے بیٹے نے اجے ڈگریاں حاصل نہیں کیتیاں، انہوں یونیورسٹی چو فون آ جاندہ تواڈے بیٹے دا ایکسیڈنٹ ہویا تے او وفات پا گیا۔ اے دے سارے منصوبے، سارے پروگرام ترے دے ترے رہ گئے۔ حضرات، ایک ویلا آنا ہے کہ جدو ہر چیز نے فنا ہو جانا ہے، مک جانا ہے، مٹ جانا ہے، ختم ہو جانا ہے،
لو اسے بات ہی میں انشاءاللہ اپنی بات نو ختم کر دیاں گا۔ اور اللہ دا قرآن بھی یہ ہوئی اعلان کر رہا ہے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونے اعلان فرما دیو نا کل من علیہا فان، کہ ایک ویلا آنا ہے جدو ہر چیز نے فنا ہو جانا ہے، مک جانا ہے تے مٹ جانا ہے۔ یہ بڑے بڑے پہاڑ جڑے نے ایک ویلا آئے گا یہ ریزہ ریزہ بن کے ہوا دے اندر اڑ جان گے تے مک جان گے۔ یہ بڑیاں بڑیاں مارکیٹاں تے بڑے بڑے قلعے، بڑے بڑے پلازے تے بڑے بڑے ڈیرے، بڑیاں بڑیاں حویلیاں تے بڑے بڑے مکان ایک وقت آئے گا۔ اللہ فرماندے نے کل من علیہا فان، ہر چیز نہیں ختم ہو جانا مک جانا ہے، کیونکہ قرآن دا اعلان ہے۔ اللہ فرما رہے نے، اللہ فرماندے نے کل نفس ذائقۃ الموت وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ۔ آج اساں دنیا دا مال آ جائے تے اساں کامیابیاں چاہنے اساں کامیاب ہو گیا، دنیا دیاں دولتاں آ جانتے آنے کامیاب، گھڑیاں آ جانتے آنے اساں کامیاب، ایم پی اے بن گیا ایم این اے بن گیا تے جناب کامیاب۔ اصل دے اندر سونے گل ایوے کامیاب ہوئیے جڑے اللہ دی جہنم دے کولوں بچ گئے تے رب دے جنت دے وارث بن جان گے۔ اصل کامیابی وہی کامیابی ہے، اور اسے واسطے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے، آقا فرماندے نے انسان نو ایک دن دے اندر کئی بار قبر یاد کر دیئے تے پتہ دینا کی آندی ہے قبر بلاؤں دیئے، آندی ہے میرے اندر آن والے وے کی اپنے نامہ عمال دے اندر نمازاں لے کے آئی، میرے اندر آنائی اپنے نامہ عمال دے اندر اللہ دا قرآن لے کے آئی، اپنے سینے دے اندر عقیدہ توحید لے کے آئی، اللہ اکبر کبیرہ اپنا اخلاق اچھا لے کے آئی، تے اے چیزاں ہون گیا نا تے میں تیرے واسطے تیری ماں دی گود نالویں زیادہ پیار والی بن جاواں گی، محبت والی بن جاواں گی، تیرے نرم تے گرم بستریاں نالوں آلہ بستر بن جاواں گی، تیرے کمرے دیاں رشنائیاں نالوں آلہ روشن بن جاواں گی۔ تے بندیا ویکھی جے تیرے عمال اچھے نہ ہوئے، جے تیرے نامہ عمال دے اندر نمازاں نہ ہویاں، تیرے نامہ عمال دے اندر اللہ دا قرآن نہ ہویا، اخلاق تیرا ٹھیک نہ ہویا، تے ویکھی میں سپاں دا کاریں، میں ٹھویاں دا کاریں، میں ہنیر کوٹریاں میرے ہنیریاں دے کولوں بات جائی تے قبر بلوں دیئے تے آن دیئے، اور میں وچ فرش فراش نہ کوئی بندیا، اور میں وچ فرش فراش نہ کوئی، تے فرش بناویں میرا دیوا بال لے آویں تے میں وچ بہت ہنیرا، اس
اس واسطے اللہ ذوالجلال دی قسم اگر کامیابی چاہنا ہے تے 5 وقت دی نماز ادا کریا کر فجر دی نماز پڑھیا کر ظہر دی نماز پڑھیا کر عصر تے مغرب تے عشاء دی نماز پڑھیا کر اللہ اکبر کبیرہ یہ نماز پڑھن دا فائدہ کی ہوئے گا آخری بات تے میرا تسا احباب نو سلام ہے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان ہے آقا فرمان دے نے قبر جڑی ہے جنت دے باغاں دے اندروں ایک باغ ہے قبر جہنم دے گڑیاں دے اندروں ایک گڑا ہے اللہ اکبر کبیرہ جڑا بندہ قبر جو کامیاب وہی بندہ کامیاب ہوئے گا تے ہن اے بندہ نمازی ہے تے دی جان نکل گئی ہے اے بندہ دنیا تو چلا گیا وے اللہ اکبر کبیرہ اے بندہ جنابی نو دفنا دیتا گیا ہے جنازہ پڑھا دیتا گیا ہے اے نمازی بندہ جڑا ہے اے قبر دے اندر چلا گیا ہے تے اللہ دے فرشتے ہوندے نے قبر دے اندر آن کے انہوں اٹھا دیتا جاندہ ہے انہوں بٹھا دیتا جاندہ ہے فرشتے آندے نے مان ربو کا اور 10 بندیا تیرا رب کون ہے تے ایک کدی سجے ویندہ ہے ایک کدی کھبے ویندہ ہے فرشتے آندے نے 10 تیرا رب کون ہے آندہ جناب میں تواڈے سوالاں دا جواب ضرور دواں گا لیکن پہلا مینوں نماز ادا کر لیندے ہو اللہ اکبر کبیرہ یہ آندہ مینوں نماز ادا کر لیندے ہو میری نماز پہ جا رہی ہے تے اعلان کی ہوندہ ہے آرڈر کی ملدا ہے نم کا نومت العروس اور انہوں انج صلاح دیتا جاوے جویں دلہن نو صلاح دیتا جاندا ہے دلہن نو اگر جگاوندا ہے دلہن نو اگر اٹھاوندا ہے او دا خامد اٹھاوندا ہے ہن انہوں بھی قیامت والے دن رب العالمین آپ اٹھان گے یہ تھلے جنتی بستر لگا دیتا جاندا ہے جنت والوں کھڑکی کھول دیتی جاندی ہے انہوں جناب بہترین خوشبواں والیاں ہواواں آندیاں رہن گیاں اللہ اکبر کبیرہ یہ نماز پڑھن دا انہوں صلہ ملے آئے نماز پڑھن دا انہوں جناب یہ نماز پڑھن دا انہوں صلہ ملے آئے تے اگر نمازاں نہ پڑھیاں تے منکر نکیرہ آ جان گے بے نماز تے دنیا تو چلا گیا اللہ اکبر کبیرہ تے منکر نکیر انج دیاں شکلاں لے کے آن گے انہاں دے وال جڑے نے انج پیراں دے اندر پہن گے آواز انج گرجے گی جویں آسمان دے بدل پہ گرج دے نے انہاں دے جناب اکھاں دے لشکارے انج چمکن گے جویں آسمان دیاں بجلیاں پیاں چمک دیاں نے اللہ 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 انہوں جناب آکھیا جاندہ ہے اور جناب دس تیرا رب کون ہے یہ اٹھدا کدی سجے ویندا ہے کدی کھبے ویندا ہے تے اپنی زبان چوں جواب نہیں دے پا رہا ہائے کتھے گئے تیرے گن مین کتھے گئیاں تیریاں دولتاں کتھے گئیاں تیریاں وزارتاں کتھے نے تیریاں چیئرمینیاں اور دنیا دے اتے لوگاں دے نال زیادتی کردہ رہا وہاں آج قبر دے اندر آیا ہے تے تیرے ہی دفنا کے تے چلے گئے نے تیرے ہی گن مین واپس چلے گئے نے اللہ اکبر کبیرہ فرشتے آندے نے دس تیرا رب کون ہے یہ آندہ ہاں ہاں لا ادری اور دنیا تے سوندے سا کہ کوئی رب بھی ہے وے اپنی زندگی ایویں گزار کے آگے آئے یہ جناب آرڈر کی ملدا ہے قبر حد نگاہ چلی جاندی ہے اللہ اکبر کبیرہ قبر بے
بے نماز دی حد نگاہ جاندی ہے پھر انہا قریب آندی ہے انہا قریب آندی ہے حدیث پاک دے الفاظ نے اے دے سجے پاسے دیاں پسلیاں اے کھبے پاسے آ جاندیاں نے اور کھبے پاسے دیاں پسلیاں سجے پاسے چلیاں جاندیاں انہوں پیس کے رکھ دیتا جاندہ ہے اے دیتے جناب ایک کٹ سو یعنی 99 ساپ اے دیتے مسلط کر دیتے جاندے نے ہائے اللہ میری توبہ اور سونے آج تو ذہن بنا لائے کہ اللہ سونے ساریاں خطاواں اللہ سونے معاف کر دی آج تو 5 وقت دا پکا سچا نمازی بن جا اللہ سانو سارے انو 5 وقت دا پکا سچا نمازی بنائے وما علینا الا البلاغ المبین